ایک ایسا بھی وظیفہ ہے وہ تسی کرو نا تے 7 زمیناں دے تھلے بھی رزق ہوئے نا تہاڈا تے وہ بھی اللہ کٹ کے تانوں دے دے گا. وظیفہ کرنا انشاءاللہ اللہ دے فضل نال بڑا سوکھا ہے. میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کہ جڑا بندہ اے الفاظ پڑھ دے سبحان اللہ و بحمدی سبحان اللہ. اے نوح علیہ السلام نے اپنے بیٹے نو اے وظیفہ دسیا سی. فرمایا کہ پترو اے پڑھ دے رہے نا اے ہر چیز دی نماز بھی ہے وَبِهَا يُرْزَقُ كُلَّ شَيْءٍ تے اس وظیفے دی برکت نال اللہ دنیا کائنات دی ہر چیز نو رزق عطا کر دے. اے حدیث ہے وَبِهَا يُرْزَقُ كُلَّ شَيْءٍ. لفظ کی نے سبحان اللہ وبحمدی پڑھو ذرا. طریقہ میں دس دینا اللہ دے فضل و کرم نال جے تو جھوٹ بھی چھڑ دے وے تے 5 وقت دا نمازی بن جائیں. جے تینوں فائدہ نہ ہوئے اللہ میری تیری زندگی رکھے اگلے سوموار نوں پھر میں درس دینا تے پری مجلس اندر مینوں علامہ دے دیں کہ پروفیسر صاحب تسی ایک وظیفہ دسیا سی فائدہ نہیں ہویا. اللہ دی قسم اٹھا کے کہنا کائنات دے ہر بندے دی بات اندر جھوٹ ہو سکتا ہے 2 نمبری ہو سکتی ہے دھوکھا بازی ہو سکتی ہے لیکن میرے اور تیرے امام پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بات اندر کوئی شک ہو سکتا کوئی کمی کوتاہی ہو سکتی. اگر کوئی شک سمجھے تو مسلمان ہو سکتا. آپ سرکار نے فرمایا ان لفظاں نال اللہ ہر چیز کو رزق عطا کر دے. تے دوسری حدیث اندر بخاری دی حدیث جڑا بندہ 100 باری ایک ہوئی کلمات پڑھ دے ان دے گناہ سمندر دی چاغ جنے ہوون تے اللہ معاف کر دیندے. یہ مطلب ہے گناہ بھی معاف ہون گے تے رزق نال خزانے بھی بھر جان گے سنبھالے ہی نہیں جائے گا انشاءاللہ. فجر دے ٹائم جدوں بھی اپنی دکان کھولنی اپنا دفتر کھولنا اپنی آفس سے جانا جڑا بندہ جڑا بھی کام کردا ہے جو پڑھا ہے تے اپنے دفتر چ کاروبار کردا تے اپنی کرسی دے جنہیں دکانداری کوئی سٹور بنایا اپنی کرسی تے بیٹھ کے صبح تلاوت بھی کرو باقی وظیفے بھی کرو تے 100 مرتبہ اس نیت نال پڑھنے سبحان اللہ و بحمدی سبحان اللہ و کتنی باری پڑھنا ہے تے 100 باری تو زیادہ پڑھنا چاہو تو اجازت ہے 200 باری پڑھ لو 300 باری 400-500 باری پڑھ لو کم از کم 100 دفعہ حدیث میں بیان ہوئے ہیں. میں اللہ دی قسم اٹھا کے کہنا کہ اے وظیفہ کرنا تیرا کام ہے چند دنوں دے اندر تیری قسمت بدلنا اللہ دا کام ہے. تے ایویں مارا پھرنے تو